دنیا چ جنگ کدھرے وی لگے اور اوہدا اثر پاکستان تے نہ پوے، ہو نہیں سکدا۔ پواڑا پیندا اے رشیا یوکرین وچ تے سیب مہنگے ہوندے نیں چبرجی دیاں ریڑھیاں تے۔ ٹینڈے، توری، مرچاں توں لے کے خربوزے، کیلے ویچن آلے ایداں مہنگائی دے قصیدے پڑھدے نیں جیویں اوہناں دے جہاز آبنائے ہرمز وچ پھسے بُس رہے نیں۔ سٹاک بہت تھوڑا رہ گیا اے۔ اور ہن افریقہ توں آن آلے کیلے سانوں کدی نصیب ہون یا نہ ہون۔ اوکھا ویلا ساڈے آستے لیاندا اے گولڈن اپرچونٹی۔ ہجے ریٹ ودھدے نہیں، صرف خبر آندی اے تے اسیں پرانے مال تے نویاں قیمتاں لا دینے آں۔ کرونا، زلزلہ، سیلاب، جنگ سب بڑے ودھیا موقعے نیں۔ ایتکی 28 فروری نوں اسرائیل، امریکہ تے ایران وچ جنگ سیڑ گھتی گئی۔ ساڈی ریاست کول اگلے 28 دناں دا فیول سٹاک ہے سی، پر 4-5 دناں بعد ہی پٹرول دی شارٹیج دیاں خبراں گھمن لگ پئیاں۔ لوکی پریشان، نس نس کے گئے اپنیاں گڈیاں دیاں ٹینکیاں تے گیلناں فل کران۔ پٹرول پمپاں تے لمیاں لائناں لگ گئیاں۔ سیالکوٹ وچ تے اک بندہ وی ماریا گیا۔ مقصد پورا ہو گیا، لیٹر پچھے 55 روپے ریٹ ودھ گیا۔ ایران نال ساڈے تعلقات بہت چنگے نیں۔ ادھے بلوچستان نوں پالدا اے آبنائے ہرمز توں وی ساڈا جھنڈا لگیا کوئی جہاز اوہنے ڈکیا نہیں۔ تسیں ویکھ ہی رہے او، امریکہ نال ایران دی صلح وی اسیں کرا رہے آں۔ ساری دنیا دی پیڑ ساڈے دل وچ اے، پر اپنے ملک وچ پٹرول ڈیزل دیاں قیمتاں ساڈے وس وچ کوئی نہیں۔ عوام نوں ریلیف دینا ساڈا کم تھوڑی اے۔ ہاں، اتوں 100-50 دی سبسڈی دے داں گے، اوہ کیہڑا ساریاں نوں لبھ جانی اے، پر ریٹ which tax یا فیول مافیا دا کٹ لان جوگے اسیں کوئی نہیں۔ Petroleum levy, custom duty, climate support levy, inland freight margin, oil marketing companies profit, refineries دا حصہ تے ڈیلرز کمیشن۔ دوجی مہنگائی دے نال نال ایہہ سارے ٹیکس اسیں دے رہے آں۔ جنگ دی وجہ توں دنیا وچ ملک اپنے لوکاں دا بھار ونڈان بارے سوچ رہے نیں، پر ساڈی تے گورننس ہی ایسے طرح ادھروں اودھروں پیسے پھڑ کے ٹردی اے، اسیں اپنا منافع کیویں چھڈ دئیے؟ کفایت شعاری کرنی چاہیدی اے نا عوام نوں۔ فروری چ اسیں 1 لیٹر پٹرول پچھے سرکار نوں 100 روپیہ ٹیکس دے رہے سی تے ٹھیک اک مہینے بعد ہن اپریل وچ 200 روپیہ۔ دسو فیر، جنگ ساڈے آستے رحمت اے کہ زحمت؟ دوجے پاسے ایران نوں لے لو۔ امریکہ تے اسرائیل دوویں ہی اوہدے ویری نیں۔ 1.5 مہینہ ہو چلیا اے اوہنوں خطرناک جنگ لڑدیاں۔ 40-50 سالاں توں اکنامک سینکشنز برداشت کر رہیا اے، پر مجال ہووے جے اوہدی پرو پیپل سٹریٹجی بدلی ہووے۔ جنگ توں پہلاں ہر ایرانی شہری نوں 60 لیٹر پٹرول سبسڈی تے لبھ رہیا سی، یعنی پاکستانی 3 روپے دا 1 لیٹر۔ اج وی اوہی ریٹ اے۔ تسیں کہہ سکدے او کہ پٹرول اوہدے کول اے، قیمتاں ودھائے یا نہ ودھائے، کی فرق پیندا اے؟ سانوں تے سارا فیول باہروں خرید کے ریفائن کرانا پیندا اے۔ پر مسئلہ صرف فیول دا نہیں اے، گورننس دا اے۔ چلو، پٹرول نوں چھڈ دو۔ جنگ شروع ہوندے ہی کھان پین دیاں شیواں دی قلت کارن ایران وچ مہنگائی ٹھیک ٹھاک ہو گئی سی، کرنسی ڈگ پئی۔ پر ایسے اک مہینے وچ ایرانی سرکار نے بیسک تنخواہ 60% تیکر ودھا دتی کہ عام آدمی نوں جنگ دی اوکھت نہ ہووے۔ پٹرول دے نویں ریٹ توں ڈر کے گڈی کڈھن دی ہمت میرے وچ نہیں سی۔ پر کل میں حوصلہ کیتا تے ماڈل ٹاؤن پارک واک کرن ٹر گئی۔ اوتھے اینا رش کہ گڈی پارک کرن دی تھاں نہ لبھے۔ باغ، سڑکاں، ہوٹل، کھابے سب لوکاں نال بھرے ہوئے سن۔ اور ایہہ میں اس مہنگائی نوں واہوا ہی سیریس لے لیا سی یا فیر اسیں سارے ہی بھیڑے حالاں چوں لنگھ لنگھ کے سن ہو گئے آں۔ سکول، کالج، دفتر ادھ پچدھے بند چل رہے نیں۔ آن لائن کم تے کدھرے وی بہہ کے ہو جائے گا۔ چلو یار، چلیے، ایہہ صلح یا جنگ نبڑدیاں تیکر کدھرے ناردرن ایریاز وچ چل کر آندے آں۔ کی کہندے او؟